پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر دی عوام ہندوتا بالادستی، مسلم دشمنی اور کشمیر مخالف پالیسیاں دی وجہ تے بی جے پی دے سخت ناراض ہیں، جس کا اظہار انہاں سن اسمبلی انتخابات وچ کھل کے کیتا۔ مقبوضہ جموں کشمیر وچ اسمبلی انتخابات دے نتیجے وچ جدھر کشمیری ووٹراں دی طرف تے بی جے پی کو زبردست مسترد کرنے دی عکاسی کردے ہیں، ادھر ہی انتخابی نتائج مقبوضہ علاقے وچ مسلم ورثے کو نقصان پہنچانے دی بی جے پی دی کوششاں دے خلاف ایک مضبوط مزاحمت کا اشارہ دیندے ہیں۔ کشمیری مسلماناں سن بند طور دے تے مودی دی جابرانہ حکمرانی دے خلاف اپنے کنی شناخت دے تحفظ دے واسطے اپنے عزم دا اظہار کیتا ہے۔ حالیہ انتخابی نتائج ایک واضح پیغام دیندا ہے کہ جموں کشمیر دی عوام بی جے پی اور اس سے 5 اگست 2019 دے کیتے گئے غیر قانونی اقدامات کو سختی نال مسترد کر دیں۔ مقبوضہ کشمیر دے انتخابی نتائج سن کشمیریاں دے دل جیتنے دے بی جے پی دے دعوے اور زمینی حقیقت دے وچکار واضح فرق کر کے دا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ امن، ترقی اور بہتری دے بی جے پی دے دعوے ایک عبرتناک انتخابی شکست بعد خاک دے وچ مل گئے ہیں۔ کل جماعتی یورید کانفرنس نے آخیا ہے کہ بڑی تعداد وچ بھارتی فوجیاں دی تعیناتی کے باوجود مقبوضہ جموں کشمیر دے انتخابات وچ بھارتی جنتا پارٹی دی ذلت آمیز شکست اس گل دا باندھا ثبوت ہے کہ کشمیری اپنے حق خود ارادیت تے سمجھوتہ کرنے دے واسطے تیار نہیں ہیں، اور انتخابی نتائج کشمیر دی بین الاقوامی طور دے تسلیم کیتی ہوئی متنازع حیثیت کو کسی بھی صورت وچ بٹایا نہیں جا سکتا۔ بی جے پی دی شکست جبر دے مقابلے وچ کشمیریاں دے اتحاد دا ثبوت ہے، کیونکہ وہ جاندے ہیں کہ مودی دی ظالمانہ حکمرانی کشمیر دی کنی شناخت اور اس تے مسلم اکثریتی کردار دے واسطے ایک بہت بڑا خطرہ ہے۔ مقبوضہ علاقے وچ بی جے پی مخالف ووٹ 5 اگست 2019 دے بعد مودی حکومت تے غیر قانونی اقدامات دی سختی دے تردید دی عکاسی ہے۔ انتخابی نتائج مودی حکومت تے واسطے ایک سخت یاد دہانی ہے کہ کشمیریاں دی آوازاں کو خاموش یا نظر انداز نہیں کیتا جا سکتا۔ جموں کشمیر دے لوگ اپنی شناخت اور ثقافت کو ختم کرنے دی مودی دی کوششاں دے خلاف مزاحمت تے اپنے عزم دے اوتے ثابت قدمی دے نال ڈٹے ہوئے ہیں۔ دنیا کو بھی یہ گل سمجھنی ہو سی کہ جنوبی ایشیا میں پائیدار امن نام نہاد انتخابات تھے نہیں، بلکہ کشمیری عوام دی خواہشات کا احترام کردیا ہویا تنازع کشمیر کو منصفانہ طریقے تھے حل کر کے ہی قائم کیتا جا سکتا ہے۔